پروگرام دے اس حصے دے وچ مینوں سمجھ نہیں آندی پئی کہ میں ہساں یا میں افسوس دا اظہار کراں، کیونکہ اک بندہ جیہڑا ہے نا، پوری دنیا دے وچ ذلالت واسطے ہی آیا ہے شاید، اور پوری دنیا دے وچ اوہدی ذلالت ہی ہوندی پئی ہے مودی سرکار دی۔ اور تسیں کدی انسان دے روپ دے وچ سپ دیکھیا؟ اگر نہیں دیکھیا تاں تہانوں دکھا دینے۔ انسان دے روپ دے وچ سپ یا دنیا دا سب توں وڈا جھوٹا اور مکار اور فریبی، اوہ شخص جیہڑا اپنے آپ نوں دنیا دی بہت وڈی جمہوریت دا جیہڑا نا اوہ دعویدار کہندا ہے، اج اوہدا مکروہ چہرہ پوری دنیا دے سامنے بے نقاب ہو چکیا ہے۔ فیر ایہہ الزام تاں عائد کر دیندے اے، فیر گلاں تاں بڑیاں بڑیاں چھڈدے اے، ساڈے پروگراماں نوں کوٹ وی کردے اے کہ دیکھیں جی، پاکستان نے ہمیں یہ کہہ دیا، پاکستان نے ایسا کہہ دیا، تسیں پاکستانی ایداں، تسیں اوداں۔ میں دسدی آں کہ عالمی میڈیا وچ کی چلدا پیا، اوتھے جا کے جواب دیو نا۔ عالمی میڈیا اور بین الاقوامی مبصرین نے اک واری فیر بھارتی وزیراعظم نریندر مودی دے مکارانہ کردار دے اتے ایسی سخت تنقید کیتی ہے، تنقید چھڈو، ایسی چھترول کیتی ہے کہ نئی دہلی دے ایواناں دے وچ زلزلہ آ گیا 10.10 دا، بچیا ہی کچھ نہیں۔ کہندے نے نا کہ جھوٹ اور نفرت دی جیہڑی عمر ہوندی نا، بڑی گھٹ ہوندی ہے۔ ایہہ سارا کچھ مودی دا ہی پھیلایا ہویا اک رائتہ ہے جیہڑا آپ ہی اوہدے اتے ڈل گیا۔ یورپی ملک ناروے دے اک بہت وڈے نامور اخبار نے جیہڑا ہے نا، اوہ مودی دی جیہڑی اصلیت ہے دنیا نوں دکھائی ہے، جیہنوں چھپاؤن واسطے اربوں روپیہ اوہ پانی طرح بہاندا پیا۔ ایہہ تصویر دیکھیے وی جیہدے وچ کسے پاکستانی اخبار دی ایہہ نہیں ہیگی وی تسیں آکھو کہ جی ایہہ پاکستانی اخبار دی ہے، اور نہ ہی ایہہ کسے بنگلہ دیش دے اخبار نے شائع کیتی تے تسیں آکھو کہ جی بنگلہ دیش پاکستان دے نال بڑا کوئی پیار محبت کردا ہے، ایہنے تاں ساڈی نفرت وچ کیتا ہوئے گا۔ نہیں، ایہہ ناروے دے اخبار دی تصویر ہے۔ اور حال ہی دے وچ مودی نے ناروے دا دورہ کیتا ہے اور جو میڈیا نے اوہدا حشر نشر کیتا ہے، اوہ تسیں نیٹ تے دیکھ لیا ہوئے گا، اور ہجے تک جاری و ساری ہے ایہدا حشر نشر۔ ناروے دے مشہور اخبار نے بھارتی وزیراعظم نوں اک ایسے مداری یا سپ دا کھیڈ دکھاؤن والے دے روپ دے وچ پیش کیتا ہے جو کہ آپدی پٹاری دے وچ صرف اور صرف نفرت اور زہر کڈھدا ہے۔ اخبار نے مودی دا اک ایسا جاندار کارٹون شائع کیتا ہے جیہنے عالمی سیاست دے وچ اک نواں طوفان کھڑا کر دتا ہے۔ اس کارٹون نے مودی نوں انسان دے روپ دے وچ اک خطرناک سپ ثابت کیتا ہے۔ اچھا، ایہہ خطرناک سپ جیہڑا نا، اوہ دوجیاں واسطے نہیں، اک ایسا سپ ظاہر کیتا ہے جو آپدے ہی ملک دے لوکاں نوں ڈسدا پھردا ہے، آپدے ہی ملک دے لوکاں دا جیہڑا امن ہے، اوہ خراب کردا پیا۔ جیویں ہی ایہہ کارٹون سامنے آیا ہے تے بین الاقوامی سطح دے اتے اک نویں بحث تاں چھڑی چھڑی۔ اخبار نے مودی واسطے جیہڑا نا اوہ اک مکار اور پریشان کن شخص دی جیہڑی سرخی ہے اوہ اتے چھاپی ہوئی سی، جیہدے اتے خود بھارتی میڈیا دے وچ جیہڑا نا اوہ ماتم ہے۔ اوہ اس تصویر نوں رکھ کے سامنے تے اپنیاں چھاتیاں پٹدے پئے آ کہ اف، یہ کیا کر دیا۔ اچھا، ویسے مودی ایہہ سمجھدا ہے کہ ناروے دا دورہ کر کے جیہڑی اوہدی ڈگدی ہوئی جیہڑی ساکھ سی، اوہنوں ماڑا موٹا بچا لے گا اور دنیا نوں بیوقوف بنا دے گا، لیکن اوتھے دے میڈیا نے ایداں دا استقبال کیتا ہے کہ فیر منہ لکو کے تے نکلدا ہویا۔ مودی دا ایہہ جیہڑا دورہ ہے، سراسر ناکام اور اوہدے گلے دا پھندا بن چکیا ہے، کیونکہ ناروے دے عوام اور اوتھے دی پریس نے مودی دے فاشسٹ نظریات نوں یکسر مسترد کر دتا ہے، بالکل مسترد کر دتا ہے۔ کیونکہ ہن مودی جیہڑا ہے، اوہ دنیا نوں بیوقوف نہیں بنا سکدا۔ دنیا ایہہ جان گئی ہے کہ مودی دے منہ تے کی ہے اور دل چ کی ہے۔ ویسے تسیں مودی دی شکل ویکھو نا، ایہدی شکل دے اتے ہی مکاری صاف صاف نظر آندی ہے۔ پاکستان نے تاں خیر اس مودی دی پہچان کدوں دی کیتی ہوئی ہے، اوہ دنیا نوں ہن ہوندی پئی ہے نا، ہتھ لگدے پئے ہن دنیا نوں وی ایہدے۔ دنیا نوں پتہ ہے کہ اوہ کس طرح آپدے ملک دے وچ جیہڑے اقلیتاں نیں، اوہناں دا کداں خون بہاندا ہے۔ عالمی ماہرین نے ڈھکے چھپے الفاظ چ نہیں، صاف صاف آکھیا کہ مودی حکومت جیہڑی انتہا پسند پالیسیاں نیں اور شدت پسند بیانیے نیں، اوہناں دے اتے جیہڑا نا پہلے ہی عالمی سطح دے اتے توئے توئے ہوندی پئی ہے۔ اور ناروے دا ایہہ تازہ واقعہ ایسی بین الاقوامی رسوائی نوں مزید اگے ودھا دیندا ہے۔ مودی نے ہمیشہ کوئی امن دی، کوئی خلوص دی سیاست نہیں کیتی۔ اوہنے ہمیشہ نفرت ویچی ہے۔ اوہنے ہمیشہ ہندوتوا نظریے نوں جیہڑا نا پروموٹ کیتا ہے۔ اور ایہی نظریہ، ایہی نفرت ایہدا مقدر بن گئی ہے۔ ہن لوکی ایہدے توں نفرت کردے آ۔ عالمی تجزیہ کاراں دے مطابق بھارت دے وچ اس ویلے جیہڑا نا اوہ جمہوریت، اوتھے جیم وی نہیں ہیگا جمہوریت دا۔ اور اوتھے اختلاف رائے دے اتے مکمل طور دے اتے پابندی ہے۔ اور اگر کوئی مودی دی حکومت دے خلاف کوئی سچ بولن دی کوئی ہمت کردا اے وچارا، کوئی وچارا جرأت کردا اے، تے اوہنوں غداری the label لا کے تے سدھا جیل چ پا دیندے۔ مودی دے ایہہ جیہڑے سخت اور ظالمانہ جیہڑیاں پالیسیاں نیں، ایہدے کر کے بھارت دا عالمی امیج جیہڑا اے اوہ مٹی دے وچ مل چکیا اے۔ اور ویسے میں ایہہ اک دفعہ پہلے وی اپنے پروگرام دے وچ کوٹ کیتا کہ اگر تسی انالیسس کرو اس چیز دا کہ جدوں دی ایہہ مودی حکومت آ کے بھارت تے مسلط ہوئی اے، اودوں دا بھارت دا بیڑا ہی غرق ہویا اے ہر لحاظ نال۔ ایہہ جیہڑا سیکولر بھارت جیہدا دعویٰ جیہڑا نا اوہ نہرو اور گاندھی کردے سی، اج اوہ مودی دی ہندوتوا پالیسی دی وجہ توں انتہا پسند ریاست بن چکیا اے۔ ماہرین نے سچ آکھیا کہ نفرت دے اتے مبنی سیاست کسے وی ملک نوں دنیا دے وچ کلا کر کے چھڈدی اے اور بھارت اس وقت عالمی سطح دے اتے سخت تنہائی دا شکار ہو گیا۔ بلکہ ناروے دا جیہڑا وزٹ اے، اس توں بعد مودی سرکار نوں ویسے ایہدے آسے پاسے دے لوکاں نے وی کافی لتر پولا کیتا ایہدا بھئی توں لین کی گیا سی ناروے، نہ جاندا اوتھے۔ مودی نے الیکشن جتن واسطے ہمیشہ کیتا کی اے؟ پاکستان دشمنی اور مسلم دشمنی، ایہی کارڈ کھیڈیا۔ لیکن ہن دنیا ایہدی جیہڑی چالاکی اے نا، ایہنوں چنگی طرح سمجھ چکی اے۔ مودی دا جیہڑا ایہہ مکر اے، جیہڑی ایہہ چالاکی اے، ہن اگے چلن والی نہیں ہیگی، کیونکہ ایہہ چیزاں لمے عرصے تک چلدیاں نہیں ہیگیاں۔ مودی سرکار نے کشمیر توں لے کے خود بھارت دے اندر جیہڑے بسن والے جیہڑے کروڑاں مسلمان نیں، جیہڑے سکھ نیں، عیسائی نیں، اوہناں دے اتے ظلم و بربریت دے پہاڑ توڑے اے۔ سچائی ایہہ اے کہ مودی دے ہتھ جیہڑے نیں اوہ ہزاراں بے گناہ انساناں دے خون نال رنگے ہوئے اے۔ گجرات دے فسادات توں شروع ہون والا ایہہ خونی سفر اج پورے بھارت نوں جیہڑا نا اوہ آپدی لپیٹ وچ لے چکیا اے۔ بین الاقوامی برادری ہن تک خاموش سی کہ شاید ہن سدھر جاوے، ہن سدھر جاوے، لیکن ہن جیہڑا اوہ یورپی میڈیا نے مودی دے اس فاشسٹ چہرے دے اتے جیہڑی شرافت دا ایہنے جیہڑا لبادہ اوڑھیا ہویا سی، جیہڑا نقاب پایا ہویا سی، اوہ نوچ کے پراں کر دتا اے۔ ناروے دے اخبار نے جو کارٹون بنایا اے، اوہ دراصل سمجھ لو کہ دنیا دے ضمیر دی آواز اے، جو کہ مودی نوں اک مکار اور فریبی لیڈر دے روپ دے وچ دکھاندی پئی اے۔ مودی نے ہمیشہ دنیا دے سامنے بڑا امن دا راگ الاپیا۔ ویسے ایہدی شکل ہے امن والی؟ ایہہ شکلوں ہی چور لگدا اے۔ ویسے پتہ نہیں ایہنوں، ایہدی عوام ایہنوں ووٹ کداں پا دیندی اے کہ اک ایسا شخص جو آپدے ملک دے شہریاں نوں بنیادی حقوق تاں اوہ دے نہیں سکدا، تے پجامہ جیہا پا کے تے ویسٹ کوٹ جیہی پا کے تے چلو جی عالمی دورے تے نکل جاندا کہ بھائی دنیا میری شاید عزت کرے گی۔ عزت نہیں کردی۔ اج مودی نوں جیہڑی ہیگی نا، اوہدی پوری دنیا دے وچ ذلالت ہوندی پئی اے۔ نہ صرف مودی دی ذلالت اے بلکہ پورے بھارت دی ذلالت ہوندی پئی اے۔ مودی دی اس نفرت انگیز سیاست دا سب توں وڈا نقصان، میں بار بار کہنی آں کہ اوہدے جیہڑی عوام اے بھارتی، اوہنوں ہوندا پیا۔ اور ہے کی اوتھے ملک دے وچ؟ بے روزگاری اے، بھکھ اے، غربت اے۔ لیکن مودی سرکار اربوں روپیہ جنگی ہتھیار جنہاں نوں خریدن دے اتے لائی جاندا اے۔ ہن ایہناں نے اک نواں شوشہ چھڈیا ہویا اے۔ اچھا، ایہنے سوچیا کی؟ ویسے ایہدی پلاننگ ایہہ سی کہ میں جانا ناروے دے وزٹ تے، تے اودھروں فیر رشیا دے کولوں جیہڑا نا اوہ S-400 جیہڑا ہے نا، اوہ جہاز مل گیا S-400، اور آکھیا سکریناں دے اتے اوہ کوئی بڑا سنسنی خیز جیہڑا نا اوہ میوزک چلا کے تے اوہ جہاز اڈائی جاندے آ بھئی جنگ لگی پئی اے تے پاکستان دے اتے اسی ایہہ کرتا، اوہ کرتا۔ ادھروں سرگودھے توں ساڈا پاکستان دا جہاز اڈے گا تے اودھروں S-400 جیہڑا نا اوہنوں نپ لے گا اوتھے۔ بلے او تیرے، مطلب ایہہ آپدی عوام نوں کسے ہور ہی پٹی تے چڑھا کے بیٹھا ہویا اے۔ دیکھو، سچ کوڑا ضرور ہوندا اے لیکن سچ ہوندا اے، ایہہ تہانوں سننا چاہیدا اے۔ ویسے دوجے پاسے ایہنے آکھیا کہ چلو جی بھائی، میں ناروے دے وزٹ تے چلا جانا واں۔ صحافیاں نے جداں ہی سوال کرنا شروع کیتے تے جناب جی دڑکی لا گئے۔ جدوں ناروے ورگے ترقی یافتہ ملک دا اخبار مودی نوں سپ اور مداری کہندا اے تے ایہدے نال مودی دی اس جیہڑا مائنڈ سیٹ جیہڑا اوہدا ہیگا نا، اوہدی عکاسی ہوندی اے جو صرف زہر ہی اگلنا جاندی اے۔ مودی نے آپدے دورہ جیہڑا ناروے دے دوران جیہڑا نا اپنے آپ نوں بڑا کوئی عظیم لیڈر، ساڈا وزیر اعظم شہباز شریف بنن دی کوشش کیتی، لیکن ہو نہیں پایا، اوہ بن نہیں پایا۔ اوتھے دے آزاد میڈیا نے اوہدے سارے جیہڑے راز نیں اوہ اگل دتے اور اوہدے پاخانے دے وچ سوئی مار کے تے ساری ہوا ای کڈھ تی پھڑ کے اوہدی۔ ہن مودی دے کولے خالی رسوائی دے علاوہ ہور کجھ وی نہیں ہیگا، کیونکہ کارٹون نے ایہدی پوری سیاست دا جیہڑا نچوڑ آ نا، جیویں اوہ نیمبو نوں کٹ کے تے ایں ایں کر کے تے اوہنوں فیر چنگی طرح ایس طرح نچوڑی دا اے، ناروے نے اوہ کیتا اے مودی سرکار دے نال، نچوڑ کے رکھ دتا اے پھڑ کے، سارا عرق کڈھ لیا تے پھوک بھیج تا بھارت۔ ہن دنیا ایہہ سوال پچھدی پئی اے کہ ایہہ جیہڑے مودی اے، ایہہ کدوں تک نفرت دے سہارے حکومت کرے گا؟ کدوں تک اوہ معصوم لوکاں دا جیہڑا خون اے اوہ بہاندا روے گا صرف آپدی سیاست نوں پوچا مارن واسطے؟ مودی دا ہر بیرونی جیہڑا دورہ اے، ویسے ایہنوں مشورہ کون دیندا اے؟ آپریشن سندور دی ذلالت توں بعد ویسے وی میرے خیال چ مودی نوں گھروں نئیں باہر نکلنا چاہیدا۔ ایہہ لین کی جاندا اے باہر دے ملکاں دے وچ؟ کیونکہ جیہڑی دنیا نا بڑی باشعور اے، اوہ ظلم دے خلاف کھڑی ہوندی اے، اوہ سچ اور جھوٹ دے خلاف فرق کرنا جاندی اے، اوہنوں پتہ اے کہ بھئی کی چلدا پیا اے، ایہہ کاہدے واسطے باہر نکلدا اے۔ مودی نے بھارت نوں ترقی دا جیہڑا جھوٹا خواب دکھایا سی، اوہ چکنا چور ہو چکیا اے اور اوہدی جگہ صرف اور صرف انتہا پسندی اے۔ اور میں اگر ایہہ واضح کراں کہ جیہڑا ایہہ کارٹون اے، ایہہ صرف اک تصویر نئیں ہیگی، بلکہ اوہ کہندے نا کہ پارٹی توں وی شروع ہوئی اے، ایہدا ایہہ شروعات اے۔ اوہ دنیا دے سامنے جیہڑی اے نا، اوہ واضح ہو چکیاں نیں حقیقتاں۔ اور مودی جنا وی چاہے اپنے آپ نوں امن دا سفیر بنا کے پیش کر لوے، کدی نئیں بن سکدا۔ تاریخ دے وچ اوہنوں ہمیشہ اک ظالم، مکار، جھوٹا، فریبی، ایداں کر کے لکھیا جائے گا۔ آخر وچ اگر ایہی چیز آکھی جا سکدی اے کہ مودی نوں، خیر، مودی نوں میں کی آکھاں، ویسے مودی نوں عقل تاں آنی نئیں۔ میں آکھاں کہ بھئی جے اوہنوں کوئی عقل آوے تے اوہ اپنے جیہڑا بھارت ہیگا اوہدے تے توجہ دیوے، نئیں، کیونکہ جیہڑا اک بندہ ہیگا ای سپ، اوہنوں سپ ای رہنا چاہیدا اے۔ سپ کدی انسان نئیں بن سکدا۔ سو ایہدی سیاست جیہڑی اے، ایہدا جنازہ بڑی چھیتی نکلن والا اے، کیونکہ قدرت دا جیہڑا اک قانون اے نا، اوہ بڑا بے رحم اے۔ مودی دی فاشسٹ حکومت ہن دنیا دیاں نظراں دے وچ پوری طرح ڈگ چکی اے۔ اوہ ہن دن دور نئیں ہیگا جدوں بھارت دی عوام خود، کوئی ہور نئیں، باہروں نئیں کوئی آوے گا، خود اس مکار ٹولے نوں اقتدار توں جیہڑا نا اوہ کڈھ کے باہر نئیں سٹے گی، گریبان توں پھڑ کے۔ بلکہ اج ناروے دے اخبار دا اک کارٹون جیہڑا اے اوہ پوری دنیا دے وچ بحث دا مرکز بنیا پیا۔ کل شاید کوئی ہور رپورٹ آ جائے۔ ہن دیکھنا ایہہ اے کہ مودی اس عالمی جیہڑی ذلت اور ذلالت اے، اس توں بعد آپدی ساکھ کداں بچا سکدا اے، یا فیر ہمیشہ واسطے جیہڑا نا اوہ ایہنوں جھوٹ دا ای سہارا لینا پئے گا۔ دنیا لیکن اک چیز واضح اے، دنیا کسے جھانسے وچ نئیں آندی۔ ہن بھاویں ایں کر، بھاویں اونج کر، کسے پاسے وی جیہڑا سر پیر اے اوہ مودی سرکار دا لگنا نئیں ہیگا۔ میں ایہہ گل 2025 دے وچ بار بار اپنے پروگرام دے وچ کیتی اے کہ ہجے تاں صرف ذلالت شروع ہوئی اے، بھارت دی ہجے بڑی ذلالت آنی اے اور ایہہ ذلالت وی ایہنے خود اپنے ہتھیں کرنی اے، ایہہ خود کرنی اے، کیونکہ مودی سرکار نے ہمیشہ پاکستان واسطے اوہ کھڈا کھودن دی کوشش کیتی کہ پاکستان نوں نیست و نابود کیتا جا سکے۔ ایہہ خواب دیکھن دی کوشش کیتی اور اسی خواب نے ایہنوں نیست و نابود کر دتا۔